درود پاک پڑھو صلاۃ والسلام علیکہ یا سیدی رسول اینو تھوڑا کم کر ٹائٹ کر لے ٹائٹ کر لے ہاں بس الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ وعلماء ملتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدقت یا رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله مقدر والا پڑھے الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا خاتم المعصومين الصلاة والسلام عليك يا تسی تصویران لان دیو پڑھ دینے گے صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين مکان تو لا مکاتے کر حکومت مصطفیٰ دیئے مکان تو لا مکاتے کر حکومت مصطفیٰ دیئے حکومت اچھا میں آیا ہوں میں ایک ذہن لے کے آیا سی اس مرکز سے چونکہ میں نے پتا سی کہ ایک بہت بڑے خطیب دے سامعین انہاں سامنے بیٹھے ہونا ہے تو انہاں دی عادت پک گئی ہوئے گی کہ اگلے نو بلانا کنج ہے تو میں سوچ کے آیا سا میں نے کہن دی لوڑ کو نہیں پہنی انہاں دی عادت انہوں کو حضرتیں پکا دیتی ہونی کہ اشارے سمجھ آیا کرنگے پر میں نے لگ رہا ہے کہ میں اپنی سوچ دے اندر تبدیلی پیدا کر لواں لیکن میں اگلے آن والے لمحے دے اندر یہ ویکھنا چاہواں گا کہ میں یہ سوچن تے مجبور ہو جاواں کہ جڑی میں بعد دے اندر سوچی یہ ٹھیک نہیں جو پہلی یہ ٹھیک ہو ہی اے ہونا تساں ثابت کرنا ہے اللہ پاک تہاڈے ذوق نو سلامت رکھے جنہ ہو سکے تہاڈا بول پینا ساڈے واسطے ایک بڑی دلیری دا باعث بن جاندا ہے
تے پنجابی یہ الفاظ تے پھر آئی جاندے نے لہجہ جڑا بھی بن جائے ضرور عرض کرنی ہے مکان تو لا مکان تے کر واہ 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 کیا بات ہے حکومت مصطفیٰ دیئے مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دیئے مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دیئے مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیئے جتھوں اساں بری ہونے عدالت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیئے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیئے خدا تو بعد ہر ایک نو ضرورت وہ جہنم میں گیا وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیئے جے میں آمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں جے میں آمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی شفاعت مصطفیٰ دیئے فقط امید بخشش دی شفاعت مصطفیٰ محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجمی والحبیب الذی ترجا شفاعته لکل حول من الاحوال مقتحمی سید و سرور محمد نور جان مہتر و بہتر شفیع مجرمان مہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما شاہ باز لا مکانی جان او رحمت للعالمین در شان او مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضی قرۃ العین غلام مرتضی خواجہ نور محمد باصفا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد
بارگاہ رسالت میں آپ سرور کائنات تاجدار عرب و عجم شاہ کونین صاحب کعبہ کا حسین حامل قرآن خلق قرآن اطہر الطاہرین اکمل الکاملین وارث مؤمنین افضل و بہترین خاتم الانبیاء جلوہ حق نما شمع غار حراء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد انتہائی واجب الاحترام واجب القدر تشریف فرما جملہ عشاقان رسول بالخصوص تشریف فرما پیکر اخلاص و محبت خطیب اہل سنت سرمایہ اہل سنت مجاہد اہل سنت پاسبان مسلک رضا مجاہد ختم نبوت آپ دے اس علاقے دے ہی نہیں بلکہ پورے پاکستان دے اندر گونجن والی خوبصورت آواز حضرت علامہ مولانا عطاء الرحمن ثاقب صاحب حافظہ اللہ تعالی زید علمہ زید اخلاصہ اور تشریف فرما دیگر علماء کرام جناب حضرت علامہ مولانا محمد شاہراہ ماسی صاحب اور جناب مولانا محمد فرقان صاحب اور عزیز مکرم جناب مولانا محمد طفیل شاہ صاحب دامت برکاتہم العالیہ اور دیگر اہل محبت. میری کم علمی دا عالم میں ہے کہ اشتہار سامنے ہونے دے باوجود بھی اسماء تو ناواقفیت ہے، لیکن الحمدللہ جنہ دے یاد دے اندر اسی بیٹھے ہیں وہ محبوب سانو دیکھ بھی رہے نے، سانو جان دے بھی نے، ساڈے ٹکانے نو بھی جان دے نے، ساڈیاں نیتاں نو بھی جان دے نے. اج دی یہ پروقار تقریب مسلسلہ عرس مبارک صوفی ابا صفا عارف باللہ ولی کامل درویش کامل خاتم القرآن حاجی میاں محمد رمضان نقشبندی رحمت اللہ تعالی علیہ اور جناب پیر طریقت حضرت علامہ مولانا پیر سید جان محمد شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ انہاں ہستیاں دے عرس مبارک دی تقریب دے اوپر بندہ نہ چیز بھی حاضر خدمت ہے. جو جذبات جو عقیدت تسی لے کے بیٹھے ہو وہ جذبات اور عقیدت لے کے میں بھی حاضر ہوں. قبلہ نے بڑی محبت بری دعوت پیش فرمائی، حکم فرمایا کہ آگے سانوں بھی کوئی سبق سنا کے جاؤ، تو میں سبق سنانے واسطے حاضر ہوں اور کوشش کرانگا کہ میں اچھا سٹوڈنٹ ثابت اپنے آپ میں کر پاواں، بات میں سمجھان دے اندر میں کامیاب ہو پاواں. اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرمائے. عزیزان گرامی قدر ایک پیال کلام ایک بڑی عید نال بھی ساڑھے ایک نسبت ہے. آستانہ علیہ قلعہ شریف کے حوالے نال بھی بڑا ایک اس علاقے دا نام ہے. اور میرے شیخ میرے مرشد کریم حضور مفتی میاں خلیل احمد مرتضی صاحب دامت برکاتہم العالیہ آپ کئی دفعہ اس پنڈ دے اندر یقیناً ایسے ہی جگہ تے آپ آ کے اپنا فیض تقسیم فرما کے گئے نے. اور میرے واسطے اس لحاظ میں بھی بڑی سعادت دی بات ہے کہ میں نے اس جگہ تے بیٹھنا نصیب ہویا، حاضری نصیب ہوئی جتھے میرے مرشد کریم نے ڈیرے لائے سا. آپ بھی آمد ہوئی، ہر حوالے نال میں بڑی راحت محسوس کر رہا ہوں. اللہ کریم تھوڑے ذوق شوق دے اندر مزید برکتاں شامل فرمائے. اور حضرت نے جو محبت دا اظہار فرمایا اللہ انہاں دے بھی ذوق شوق دے اندر مزید برکتاں شامل فرمائے. میں بات نو بہت طویل نہیں کرنا، پیغام عرض کرنا ہے اور بات نو ختم کرنا ہے. عزت اصل اے ہے کہ بندہ دنیا تو چلا جائے، ظاہری طور تے چلا جائے پر او حقیقت اندر جاوے نہ، او دی حکومت دلاں تے بھی ہوئے تے او دی حکومت زباناں تے بھی جاری ہوئے. حضرت نے تھوڑا جنہ تعارف کروایا صاحب عرس دا. 50 سال بغیر کسی لالچ تو مسجد دی خدمت کر دے رہے. میں اگر اے لفظ نہ بھی نہ بولنا کہ بغیر کسی لالچ تو خدمت کر دے رہے تے اونا دا اے بغیر لالچ تو خدمت کرنا پھر بھی واضح ہے، چونکہ دنیا تو چلے جان تو بعد کوئی کسی نو دیہڑی یاد رکھ دے، کوئی جناب اللہ کو مہینہ یاد رکھ لے گا، کوئی سال یاد رکھ لے گا. ایڈی لمبی چوڑی یاد اوندی رہندی ہے جن نے زندگی اللہ اور اللہ دے رسول دی رضا واسطے گزاری ہوئے.
اپنے نفس دے پیچھے لگ کے زندگی گزارن والا اے انعام تے پاندا ہی نہیں نہ ہےگا. ہاں ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری. اور میں تے قبلہ حیران ہونا وا کہ لوگ کڈے بے عقل نے جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دے ذکر نو اس ہدایت دے چراغ نو بجانا چاہتے نے. وہ ڈائریکٹ پالا پاندے نے اپنا حضور دی ذات نال. وہ نکمے ہوں جڑے آقا دا نام لے کے عزتاں پان والے بابا جی رمضان ورگے نے, وہ سید جان محمد شاہ صاحب ورگے نے, سالاں تو بعد انہاں دا ذکر نہیں کوئی مٹھا سکیا. جے امتی دا ذکر نہیں مٹھدا تے آقا دا ذکر نو کون مٹھا سکدا ہے؟ الحمدللہ ساڑی خوش بختی ہے اور یہ ذکر ساڑے اہل سنت و جماعت نصیب دے اندر آیا ہے. اور سنی اللہ دے فضل دے نال ہوندا ہی وہ ہے جیڑا حضور دی ہر نسبت حیا کرنے والا ہوندا ہے. بات آ جائے حضور دے اصحاب دی تے پیال کلام والے توجہ, بات آ جائے حضور دے اصحاب دی تے تانوں زمانے دے اندر دو گروہ مل جان گے. ایک آکھے گے میں ایناں نو ماننا وا, دوجا کہندا میں ایناں نو ماننا وا, تے انہاں نو نہیں. تقسیم نظر آئے گی. اپنی پسند ناپسند کا اظہار کرتے ہوئے نظر آن گے. کوئی جناب مولا علی نال پیار کرے گا تے ابوبکر صدیق نال نہیں کرے گا, کوئی ادھر کرے گا تے ادھر نہیں کرے گا. بات آ جائے ازواج رسول دی تے ایتھے بھی تانوں گروہ بندی نظر آ جائے گی. بات آ جائے والدین رسول دی تے ایتھے بھی تفریق نظر آ جائے گی. بات آ جائے اولیاء دی تے ایتھے بھی جناب ماحول نظر آ جائے گا. اگر تساں دنیا تے کوئی ایک ایسی جماعت وکھنی ہوئے کہ جی دے دامن دے اندر بلا تفریق حضور دے اصحاب دا پیار بھی ہوئے, بلا تفریق حضور دی آل دا پیار بھی ہوئے, بلا تفریق حضور دی ازواج دا پیار بھی ہوئے, بلا تفریق حضور دی امت اولیاء دا پیار بھی ہوئے, اور حضور دی ہر نسبت دا پیار ہوئے, رب کعبہ دی قسم ہے او اور کوئی جماعت نہیں, جماعت اہل سنت ہی ہے. الحمدللہ اسی حضور دی ہر نسبت دا حیا کرنے والے ہیں اور یہ ساڑھے اوپر اللہ دا فضل ہے. الحمدللہ علی ذالک. اللہ اس فضل دے اندر مزید برکتہ شامل فرمائے. اللہ پاک دا فضل ہے کہ اولیاء دی محبت نصیب ہے. کوئی گل نہیں چل جانا چاہیے دا ہی بڑا تے بڑا نسبت والا ساؤنڈ ہے. الحمدللہ پھر سانوں تے اس نام نال پیار ہے, پھر اس نام نال جڑی ہر شے نال پیار ہے. کیا بات ہے. اللہ پاک نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. فرمایا اے ایمان والےو اللہ دی ذات کو ڈرو اور سچے لوگاں دے نال ہو جاؤ. سچے لوگاں دے دامن نو پکڑ لو, سچے لوگاں دے دامن نال چمٹ جاؤ. یقیناً وہ جڑا سی پڑھنے نا فعل الحکیم لا یخلو عن الحکمہ, حکیم دا کوئی کام حکمت تو خالی نہیں ہوندا. اسی ایمان والے ہیں, قرآن کریم نو منن والے ہیں. اللہ پاک نے جو حکم فرمایا کہ اے کرنا ہے او دے اندر موجود حکمت ساڑی اگر سمجھ نہ بھی آوے تے تاں بھی ساڑے واسطے ضروری ہے کہ وہ کام کریے. اللہ پاک نے حکم فرمایا کہ اے کام نہیں کرنا باز آ جاؤ. او دے منع کرن دندو جو حکمت ہے سمجھ آ جاوے تاں نہ آوے تاں ساڑے واسطے ضروری ہے کہ اسی او دے تے عمل کریے اور اس عمل تو باز رہیے. لیکن پھر بھی اللہ پاک نے قرآن پاک دے اندر جڑے احکامات ارشاد فرمائے نے نا, قرآن پاک دے مختلف مقام تے ہوتیاں حکمتاں بھی بیان کیتیاں نے تاکہ بندے نو مزید تسلی ہو جائے. اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اے ایمان والیو اللہ دی ذات کو ڈرو اور سچے لوگاں دے نال ہو جاؤ. ایمان والا بندہ ادو ہی بنے گا جدو حضور دی ذات نو منے گا اور باقی ساری جو تفصیل ہے او دے اوپر عمل کرے گا, انہوں تسلیم کرے گا. دائرہ ایمان دے اندر بندہ آ گیا. عرض کیتے یا اللہ ہن اینا کافی ہے؟ فرمایا نہیں, اجے تے ابتدا ہے نا, ہن اگلے اجے کئی کام کرنے والے نے. یا اللہ کی کرنا ہوئے گا؟ فرمایا پہلے تے تقوی اختیار کرو, تقوی دی دولت نصیب ہوگی. یا اللہ ہن اینا کافی ہے, تینوں بھی مان لیا, تیرے محبوب نو بھی مان لیا, آسمان
آسمانی کتابوں نو بھی من لیا تقوی بھی حاصل کر لیا یا اللہ اینا کافی ہے فرمایا اجے بھی گل نہیں اجے کچھ اور بھی کام کرنے ہون گے یا اللہ کی کرنا ہوئے گا فرمایا ہون ذرا ویخ زمانے دے اندر جڑے میرے سچے سچے تے نیک بندے نے اونا دے دامن نو پکڑ لینا بھی تیرے واسطے ضروری ہے میرے نیک بندیاں دی صحبت اختیار کرنا بھی ضروری ہے یہ تو حکم ہو گیا ہر مسلمان کو حکم ہے کہ سچے لوگاں دے نال ہو جاؤ عرض کی تھی یا اللہ تیرے نیک بندیاں دی صحبت اختیار کران گے تے ملے گا کی یہ دا فائدہ کی ہے قرآن پاک دے اندر مختلف مقامات اللہ دی ذات نے یہ دا اظہار فرمایا ذرا او منظر سامنے رکھو جدو اللہ دی ذات نے فرمایا سی میرے آدم نو سجدہ کرو فرشتیاں نے سجدہ کر لیا ایک بدبخت اکڑ گیا کہنے لگا میں نہیں سجدہ کرنا میں انہوں کیوں سجدہ کرا میں نو آگ تو بنایا اے مٹی تو بنایا آگ اتا جائے مٹی تھلے آئے میں تے معاذ اللہ بہتر آئے دے نالوں ران دیا گیا اللہ دی بارگاہ وچوں مردود ہو کے نکلیا جانتے جانتے انہیں اللہ دی ذات نال کچھ گلاں کیتیاں سن کہنے لگا یا اللہ میں نو مہلت دے قیامت تک میں نو مہلت دے اللہ نے فرمایا مہلت تینوں دے دینے ہاں مہلت لے کے کریں گا کی ویکھو ان دی دلیری دیکھو خدا دی بارگاہ دے اندر کہنے لگا یا اللہ کرنا کی یہ تیرے بندیاں نو گمراہ ہی کرنا ہے سجیوں آ کے گمراہ کراں گا کھپیوں آ کے گمراہ کراں گا سامنے آ کے گمراہ کراں گا میں بیک تو آ کے گمراہ کراں گا ہر پاسوں تیرے بندیاں نو گمراہ کراں گا اے جدوں نے بڑی جرأت نال گل کیتی نہیں یا اللہ میں تیرے سارے بندیاں نو گمراہ کراں گا پھر اونوں خیال آیا سارے تے میرے کولوں ہونے ہی نہیں سارے تے میرے کلو ہونے ہی نہیں نالے ہی انہیں استثناء کیتا کہنے لگا الا عبادک منہم المخلصین کہنے لگا کوشش تے میں پوری کروں گا پر جڑے تیرے مخلص بندے نے نا جڑے تیرے نیک سچے سچے کامل بندے نے یا اللہ اونا تے میرا دا نہیں چلنا ذرا غور کرے جے اجے دنیا تے انسان آیا نہیں اجے نیکاں نے آنا ہے شیطان اس گل نو جان گیا کہ رب دے نیک بندے نے اونا تے میرا دا نہیں چلنا اونا میرے بہکاوے دے اندر نہیں آنا اور جنہ دے اوپر شیطان حملہ آور نہیں ہو سکتا اللہ دی ذات نے سانو اونا تے دامن میں پکڑن دا حکم دیتا چونکہ اسی گندے پلے غلاماں دے اندر لبڑے ہو ساڈی نجات دا رستہ اللہ نے بنایا اور فرمایا تواڈے اوپر تے شیطان حملہ آور ہو جاندا ہے تسی میرے نیک بندے دے دامن نو پکڑ لو اور اونا تے شیطان دا دا نہیں چلے گا اور جدو تسی اونا دے دامن نو پکڑ لو گے اونا دے صدقے میں تواڈے بھی گناہ معاف کر دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت فرمایا تسی انہاں دے دامن نو پکڑو شیطان انہاں تے حملہ آور نہیں ہوندا تسی نیڑے ہوو گے انہاں دے صدقے تہاڈی بھی گل بن جائے گی اس واسطے فرمایا اور علماء نے بڑی پیاری بات کہتی فرمایا اسی جڑے عام لوگ ہیں نا اسی زیرو ہیں کیا کچھ زیرو خالی زیرو دا کو مول ہے نہیں فرمایا اسیاں زیرو تے اللہ والے نے جڑے اے عدد نے 1 2 3 4 5 6 7 8 9 اے عدد ہے اسیاں زیرو زیرو ہووے ایک زیرو ہووے اون دا مول کوئی نہیں اس تو پہلے جے عدد آ جاوے نا ایک اس زیرو دا بھی مول پہ جاندا ہے وہ کی بن جاندا ہے 10 بن گیا نا اور یار جے 0 3 ہون انہاں دا کوئی مول نہیں اس تو پہلے عدد آ جائے پاویں ایک ہی آ جاوے تے انہاں تیناں دا بھی مول پہ جاندا تے وہ بھی 1000 بن جاندا ہے اور فرمایا اسیاں 0 اولیاء نے عدد جدو انہاں دے نیڑے ہوواں گے ساڈے ورگے 0 دا بھی مول پہ جائے کرے گا ساڈی بھی گل بن جائے کرے گی اسی بھی گنتی میں آ جاواں گے تائیوں فرمایا انہاں دے نیڑے ہو جاؤ کونوا مع الصادقین سچیاں دے قریب ہو جاؤ اور ایدا ایک فائدہ حدیث پاک وچ آیا ہے اگر اجازت ہوے تے او حدیث پاک نو پڑھ نہ لئیے کہ مصطفیٰ نے فرمایا کی اونچا بولنا سبحان اللہ
نہیں ہے بزرگاں دا تصرف ہے کہ جناب تھوڑی بہت گل ہو رہی ہے نہیں تے طبیعت دی خرابی دی کچھ گلے دے اعتبار نال چند دن تو کیفیت ایسی کہ بولنا تھوڑا جا دشوار سی لیکن الحمدللہ فیضان ہر پاسوں اکٹھے ہو گئے نے تے بات کرنا پھر بھی آسان ہو رہا ہے ذرا تواڈے گلے سلامت نے ذرا پیار نال بولو سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین سچے دے دامن مجھ پکڑ لو سچے دے قریب ہو جاؤ عرض کی یا اللہ تیرے نیک بندے دے قریب ہو مگا دے انعام کی ملے گا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے بھی اس انعام دا ذکر فرمایا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان للہ ملائکة یطوفون فی الطرق ان للہ ملائكة يطوفون في الطرق يلتمسون أهل الذكر فإذا وجدوا قوما يذكرون الله تنادوا هلموا إلى حاجتكم قال فيحفونهم بأجنحتهم إلى السماء الدنيا قال فيسألهم ربهم وهو أعلم منهم ماذا يقول عبادي قال يقولون يسبحونهم يكبرونهم ويحمدونهم ويمجدونهم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اللہ دے کچھ فرشتے ایسے جڑے زمین تے پھر دے رہے نے اپنا رزق تلاش کر دے رہے انہاں دا رزق اللہ دا ذکر ہے جتے کوئی ذکر دی محفل سجا کے بیٹھا ہوئے اتھے بیٹھ کے اپنا رزق کھایا کر دے میرے آقا نے فرمایا جتے جتے ذکر دیا محفلوں سجدیاں نے فرشتے اکٹھے ہو جاندے نے اپنے نورانی پراں دے نال اس محفل نو چھپاؤ لے اللہ دیاں رحمتاں وسدیاں نے جدوں محفل ختم ہو جاندی ہے فرشتے جدوں اللہ دی بارگاہ دے اندر واپس جاندے نے رب سارا کچھ جانن دے باوجود بھی فرشتیاں نو پوچھدا ہے کتھوں آئے فرشتے عرض کردے نے یا اللہ اساں اپنے رزق نو تلاش کر کے آئے تیرے بندے تیرے ذکر دی محفل سجاؤ کے بیٹھے سن یا اللہ اتھوں آئے اللہ پوچھدا ہے میرے بندے کی کر رہے سن فرشتے عرض کردے نے یا اللہ تیرے بندے تیرا ذکر کر رہے سن تیری تسبیح و تحلیل کر رہے سن تیری بزرگی بیان کر رہے سن رب فرشتہ نو فرمایا فرشتے میرے انہاں بندے نے کیا مینوں ویکھیا ہے عرض کردے نے یا اللہ انہاں تینوں ویکھیا نہیں فرمایا جے کبھی مینوں ویکھ لواں تے کی کیفیت ہوے عرض کیتی یا اللہ تینوں ویکھن تو بغیر انہاں پیار کر دینے جدوں تینوں ویکھ لین گے انہاں دی عبادت دے اندر اضافہ ہو جاوے گا انہاں دے ذکر فکر وچ اضافہ ہو جاوے گا عرض کیتی یا اللہ او تا تیرے پیار وچ فنا ہو جان گے رب پوچھدا میرے بندے منگ دے کی نے عرض کیتی یا اللہ اساں ویکھیا او جنت دا سوال کر دینے رب فرشتوں نو پوچھدا فرشتے کیا انہاں میرے بندے نے جنت میں ویکھے آئے عرض کر رہے یا اللہ انہاں جنت ویکھی نہیں فرمایا جے کبھی ویکھ لواں تے کی بنے عرض کی یا اللہ جنت دے شوق وچ تڑپ جان
گے مچل جان گے. عرض کی یا اللہ جہنم تو بھی ڈر دینے. فرمایا کیا انہاں میری جہنم ویکھی ہے؟ عرض کی یا اللہ ویکھی نہیں. فرمایا جو ویکھ لیں تو کی بنے. عرض کی یا اللہ خوف دے اندر اضافہ ہوے گا. ایک کیفیت لے کے بیٹھے ہو تیرے بندے نو ویکھ کے آئے. رب فرماتا فَأُشْهِدُكُمْ أَنِّي قَدْ غَفَرْتُ لَهُمْ. فرمایا فرشتوں گواہ ہو جاؤ میں انہاں سارے نو معاف کر دیتا ہے. انہاں سارے دی بخشش کر دیتی. قال ملک من الملائکہ ایک فرشتہ عرض کردا یا اللہ انہاں وچ ایک ایسا بندہ بھی سی جڑا ذکر سنن تے آیا کوئی نہیں کسے ہور کم جا رہا سی. جاندے جاندے چند لمحے او بھی بیٹھ گیا. یا اللہ او دے بارے کی حکم ہے؟ فرمایا پاویں ذکر سنن دے ارادے نال آیا ہی نہیں پر نیکاں دے قریب بیٹھ گیا میں انہوں بھی معاف کر چھڑیا. نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ حیدری نعرہ حیدری. شان اولیاء مقام اولیاء تاجدار ختم نبوت تاجدار. جزاک اللہ. فرمایا وہ پاویں اس نظریے نال نہیں آیا. فرشتہ کہندا یا اللہ ایک بندہ آیا جا لحاجت وہ اپنے کسے کم آیا ہے. یا اللہ ان دے بارے کی حکم ہے؟ فرمایا قالا ہم الجلساء لا یشکا. ہائے ہائے ہائے. اور فرمایا جڑا نیڑیاں دے قریب جڑا نیکاں دے قریب ہو جاندا ہے نا او دی پھر بدبختی دور ہو جاندی ہے. غور فرماؤ حدیث پاک میں کونوا مع الصادقین سچیاں دے دامن نو کیوں پکڑنا ہے؟ او دا فائدہ ویکھو. سرکار نے فرمایا کہ اللہ کریم دی بخشش فرما دیندا ہے. ہائے ہائے. اللہ کریم دی طرف بخشش دے پروانے جاری ہوندے نے کدوں جدوں کسے نیک دا دامن نصیب ہو جائے. بشرطے وے کہ نیک ہوئے واقعی نیک ہوئے بھی حذف النون نہ ہوئے نیک ہوئے واقعی صحیح معنی دے اندر تاں آ جا کے قریب بیٹھنے والے نو فیض ملے گا. اور حدیث پاک اندر بھی ملتا ہے. میرے آقا نے فرمایا صحابہ بیٹھے ہوئے نے سرکار تذکرہ فرما رہے ہیں. فرمایا میرے آقا نے کہ پہلیاں امتاں وچوں دو بندے ایک نیک ہے تے ایک گناہگار ہے سفر تے جا رہے ہیں. پیدل سفر ہے گرمی دے دہاڑے نے. سفر کردیا کردا جڑا نیک بندہ سی نا او دے کول پانی ختم ہو گیا. پانی ختم ہویا جاں بلب ہو گیا. طبیعتوں دی بگڑ گئی موت دے قریب چلا گیا. گناہگار کول پانی ہے سفر اجے ہوندا بھی بڑا رہندا ہے. ہن سوچدا ہے اینو پانی دیواں کہ نہ دیواں. جے پانی اینو پیا دیواں تے جے مینوں لوڑ پے گئی تے میں کی کراں گا میں کدھر جاواں گا. اخیر پھر بھی خیال آیا میرے کول پانی ہوندیا جے دی پانی نہ ملن دی وجہ تو موت آ گئی مینوں اللہ نے پوچھا تے میں کی جواب دیواں گا. انہاں نے آکھیا میں اپنا پانی اینو پلا دینا وا میرا رب وارث ہے ودی ہوئی تے بچ جاواں گا نہیں تے پھر میں مرنا تے ایک دن ہے ہی ہے نا. چلو پانی تینوں پلاواں اے تے بیچارہ پریشان نہ ہوئے. سرکار نے فرمایا اونے اپنا پانی انہوں پلایا. توجہ کریں جی اونے اپنا پانی نیک بندے نو پلایا. سفر جاری. نیک بندہ اپنے گھر چلا گیا گناہگار اپنے گھر چلا گیا. سرکار بات ارشاد فرما رہے ہیں صحابہ سن رہے ہیں. اگلی گل میرے آقا نے فرمایا صحابہ قیامت والے دن پتہ جے کی ہونا ہے قیامت والے دن دا منظر کی ہوئے گا حضور کی ہوئے گا. صدقے جاواں اس محبوب تو جڑے قیامت عام تو پہلے قیامت دیاں گلاں ارشاد فرما رہے ہیں. اونچا بولو سبحان اللہ. اور کسے صحابی نے یہ نہیں بات عرض کی تھی سونے آجے قیامت آئی نہیں تو انہوں کی میں پتا ہے نا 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 صحابی سا نا انہوں دا یقین سی کہ تیری عطا سے خدایا حضور جانتے ہیں کہاں ہے عرش معلا حضور جانتے ہیں. وہ سمجھتے سن
جدو خدا نے اپنا آپ ہی نہیں چھپایا تے پیچھے شے رہ کیڑی جاندی ہے یا رسول اللہ ہوے گا کی منظر کی ہوے گا قیامت والے دن میرے آقا نے فرمایا او گناہگار او دے بارے فیصلہ ہوے گا فرشتہ نو حکم ہوے گا انہوں جہنم وال لے جاؤ او نیک تے جنت وال جائے گا نا اے گناہگار جہنم وال جا رہا ہوے گا جہنم وال جاندے جاندے دی نظر پے جاوے گی اس نیک تے جنوں دنیا وچ اونے پانی پلایا سی جن دی جان بچائی سی پانی دے کے انہوں آواز مارے گا آ بیلیا ادھر میرے ول ویکھ سرکار نے فرمایا او ویکھے گا آکھے گا مینوں پہچانیا ہی وہ آکھے گا نہیں نہیں میں تینوں نہیں پہچانیا آکھے گا ذرا ویلا یاد کرنا اور دنیا تے تیری جان جان تے قریب سی پانی دی طلب سی تینوں پانی نہ ہون دی وجہ تو تڑپ رہا سے تو اور میں اپنا پانی دے کے تیری جان بچائی سی ذرا ویلا یاد کر وہ تھوڑا جنہ ذہن تے زور پائے گا نا تے انہوں ویلا یاد آ جائے گا کہنے لگا ہاں ہاں اے میں نو یاد آ گیا تو واقع میری جان بچائی سی کہنے لگے گا اوتھے تو میرے کام آیا دس آج میں تیرے کی کام آ سکنا وا دس آج میں تیرے کی کام آ سکنا وا ایک کہے گا میں تے جہنم والے جا رہا وا او تو میں تینوں بچایا آج تو مینوں بچا لے آج تو مینوں بچا میرے آقا نے فرمایا نیک بندہ فرشتے نو کہے گا ایتھے رکو فرشتے نو کہے گا ایتھے لے کے انو رک جاؤ ایک دفعہ میں اپنے مولا دی بارگاہ دے اندر جا کے کوئی گل کرنی ہے سرکار نے فرمایا او اللہ دی بارگاہ دے اندر آوے گا آ کے عرض کرے گا یا اللہ تو تے جاندا ہے کہ میں جان بلا بسا انہیں اپنا پانی مینوں دے کے میری جان بچائی انہیں اپنی جان دی فکر نہ کی تھی یا اللہ انہیں میری پرواہ کی تھی یا اللہ تو سارا کچھ جاننا ہے اللہ دی طرفوں آواز آئے گی اللہ فرماوے گا اے میرے بندے میں تیرے تے راضی ہوں بس تو کی میں راضی ہے تو کی چاہنا ہے عرض کرے گا یا اللہ میں اے چاہنا وا کہ جہنم نہ جائے او میرے نال جنت ہی چلا جائے میرے نال جنت جائے اللہ دی ذات تے محبوب نے فرمایا پھر اللہ فرمائے گا جا میں تیرے تے راضی ہوں او دی باں پھڑ تے اونوں جنت دے اندر نال ہی لے جا سرکار نے فرمایا او آوے گا او دا ہاتھ پکڑے گا انہوں جنت دے اندر لے جائے گا بیان کلام دی اس جامع مسجد دے اندر بیٹھن والے ویکھو تے صحیح ہے پاپی تے گناہگار ایک لمحہ اللہ دے نیک بندے نال نے پیار کیتا ہے دوبارہ دی ملاقات نہیں ہوئی ایک لمحے انہیں خدمت کر لی اللہ دے نیک بندے دی اور او خدمت او دی بخشش دا ذریعہ بن گئی اور یار جے پہلے نبیاں دیاں امتاں دے ولیاں نال پیار ہوئے او گناہگاراں نوں پار لا دے نے تے ساڈے آقا دی امت دے ولی دی شان پہلے نبیاں دیاں امتاں دے ولیاں نالوں زیادہ ہے جے تھوڑی شان والے اپنے نال لگن والے نوں پار لے جاندے نے تے زیادہ شان والے اپنے نال جڑ جان والے نوں کیویں محروم رکھن گے انشاءاللہ العزیز اس نسبت دا فیض دنیا تے جڑا ملدا ہی ہے اے فیض قبر وچ بھی نصیب ہوے گا حشر دے ہاڑے بھی نصیب ہوے گا نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت جڑا جڑا سنی آیا بولے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت ویکھ لو کونو ما صادقین دے فوائد سچیاں دے قریب ہون دیاں برکتاں دا اظہار ہو رہا ہے کہ ہوو تے صحیح نہ تسی نیڑے آؤ تے صحیح نہ اور قیامت دا دن ہوے گا قرآن پڑھ کے ویکھو الاخلاء یومئذ بعضهم لبعض عدو سارے گوڑے یار قیامت والے دن ایک دوسرے دے دشمن ہو جائیں گے جڑے کہندے نا دل نہیں لگدا او تے پوچھنا بھی نہیں ہونا ساریاں یاریاں ٹوٹ جانیاں نے عرض کیتی یا اللہ کیا کوئی ایسی بھی ہے جڑی نہ ٹوٹے گی
کوئی ایسی بھی ہے جڑی قیامت دہاڑے باقی رہے گی؟ فرمایا ہاں، ساریاں یاریاں جو ٹوٹ جانیاں نے ایک باقی رہنی ہے۔ اللہ وہ کیڑی ہے؟ فرمایا متقین دی یاری ہے، وہ نیک لوگاں دی صحبت اور انہاں دے نال تعلق ہے۔ فرمایا اس دنیا تے بھی باقی، قبر وچ بھی باقی تے حشر دہاڑے بھی باقی رہ گئے۔ کونوں مع صادقین دا ہور اس تو بڑھ کے صلہ کیڑا ہو سکتا ہے؟ اس تو بڑھ کے اعزاز کی ہو سکتا ہے کہ یہ صحبت ٹوٹنی ہی نہیں، یہ تعلق ٹوٹنا ہی نہیں۔ کہ جے اجازت ہوئے تو میں سلطان الفقر سلطان العارفین سخی سلطان باہو دی گل نہ کر لوں جی۔ اچھا بولو میں سبحان اللہ۔ سلطان العارفین نے صحیح انداز دے نال گل کیتی، فرمایا ہووے سچا یاد رکھی، تعلق بنان لگیا نال کو سنگی سنگ نہ کریے، کل نو لاج نہ لائے، تم میں کدی تربوز نہیں بن دے، پاوے توڑ مکے لے جائے، کعوہ دے پت خرش نہیں بن دے، پاوے موتی چوگ چگائے، کوڑے کھو نہیں مٹھو ہو دے باہو، پاوے سے بنا کھنڈ پائے، شرط میں ہوئے کامل ہوئے ایمان والا، ایسا جنے واقعتاً اپنے آپ ہر لحاظ نال اپنے آپ مولا دی بارگاہ دے اندر پیش کیتا ہویا ہے۔ فرمایا جے کامل مل جاوے او دے دامن نو پکڑ لوی۔ مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ایک دن کیڑی دا دل کیتا میں حج کر کے آواں، کیڑی پیار نال ٹر پئی، پریت نال ٹر پئی، نیت وے میں حج تے جانا ہے، تھوڑا جنا سفر طے کیتا کہ ایک کیڑا آ گیا، او ویکھ کے کہن لگا نی کدھر چلی ہے؟ کہن لگی پرا حج جا، او میں تا حج کرنا چلی ہوں۔ او بات دین لگ پیا، کہن لگا بہ جا، نہ تیرا قد نہ تیرا بت نہ تیری رفتار چھوٹی جنی تو ہے، ایویں کسے پیر تھلے آؤ کے مر جاویں گی، تیرے کولو پہنچیا کوئی نہیں جانا۔ او گلاں سن سن کے کہندی ہے پرا ہٹ جا، مینوں بہتیاں متانا دے، جنہ ماہی دے دیس جانا ہوئے او انہاں چیزاں دی پرواہ نہیں کر دے۔ کیڑی نے اپنا سفر شروع فرمایا، دوبارہ پھر بدبخت سامنے آ کے روک جائے، اور رکی نہیں، وہ اپنا سفر کر دے ہوئی جا رہی ہے۔ سفر کر دیا اگے ایک کبوتر نظر آیا، کبوتر وچوں کیڑی نے یار دی گلی دی خوشبو نظر آئی، اس کبوتر دے پیراں نال کیڑی چمٹ گئی، اس کبوتر نے انہوں دور کرن دی کوشش کی تھی، لیکن کیڑی ہٹی کوئی نہیں، کیڑی نے اودے پیر چھوڑے نہیں، آخرکار کبوتر نے اڈاری ماری، او بھی خانہ کعبہ تے کیڑی بھی پہنچ گئے، اتھے جا کے کیڑی بول کے کہندی او عقل دے آیا، او مینوں ڈکدا سے آویخ میں آ گئی ہاں، میں پہنچ گئی ہاں۔ انہی گل کرن تو بعد مولانا آپ اپنے انداز وچ فرماندے نے بیلیوں، کیڑی با مثل مرید، کبوتر با مثل شیخ کامل، اور فرمایا اے مرید صادق اپنے شیخ کامل نال وابستگی میں اختیار کر لو، تعلق توڑی نہ، تعلق
ताल्लुक जोड़ के रखे जदों ओदे ते फजल होवेगा तेरी भी गल बन जाएगी नाल तेरी भी गल बन जाएगी लेकिन करीब हो तो सही ना फरमाया कबूतर में मिसल शेख है अगर मिल जावे शेख कामिल ते ओंदे दामन नाल चिमट जा फिर तेनू पीछे नहीं रहने देंदे और सोहणियो बंदा किसे दा हो जावे इहदे अंदर ही बेहतरी ਉਹ ਜਿਹੜਾ ਐਸਾ ਜਾਨਵਰ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਗਲੇ 'ਚ ਪਟਾ ਹੋਵੇ ਨਾ ਉਹ ਪਟਾ ਦੱਸਦਾ ਹੈ ਕਿ ਇਹਦਾ ਕੋਈ ਮਾਲਕ ਹੈ ਇਹਦਾ ਕੋਈ ਮਾਲਕ ਹਾਂ ਇਹ ਆਵਾਰਾ ਇਹਦਾ ਕੋਈ ਮਾਲਕ ਹੈ जंगल के अंदर छेड़ू बकरियां पे चारता है भेड़िया आ गया एक बकरी दे पीछे लग गया बकरी अगे अगे भेड़िया पीछे पीछे उन्हें भी नियत की थी कि मैं इस बदबख्त का निवाला नहीं बनना बस बात इख्तिताम दे करीब मैं इहदा निवाला नहीं बनना अगे गई उन्हें एक जगह वेखो ने छाल चमारी भेड़िया भी छाल चमारी अगे सी खोबा बकरी गई फस ते भेड़िया जो डिगा ते फस वो भी गया लेकिन थोड़े जिन्हें फासले से बकरी ने इंजो के वेख्या ना आख्या ये मेरा शिकारी फसया पे ते बकरी नु मुस्कुराहट आ गई हस पई ते भेड़िया कहन लगा नकम्मी ना होवे तां मैनू फसे नु वेख के हस दी हस तां जे तू नहीं फसी जे मैं फसया हां ते फसी तो तू भी पई ते जे मैं नहीं निकल सकदा ते निकलना तू भी कोई नहीं मैं अपनी कोशिश के मुताबिक बहुत बोलना सी बोल लिया तबीयत के मुताबिक हुण मैं सादा अंदाज से गल करके जांदी वारी तुहाडे ज़ौक नूं समेट के अपने मन नूं मजीद राजी करना चाहांगा उन्हें आख्या फसिया मैं भी फसी तू भी एडी हासे वाली गल ते कोई नजर नहीं आती उन्हें आख्या ये तेरी सोच है ना लेकिन अगर मैनू पूछे ना तेरे फसन के अंदर और मेरे फसन के अंदर फर्क बड़ा है अजे बड़ा फर्क है उन्हें कहा समझा तो सही उन्हें आख्या मैं विछड़ के आई हाँ एक इजड़ विचों तो मेरा को मालिक है तेरा ते मालिक ही कोई नहीं मेरे साइयां जदों मैनू वेखना ना कि इजड़ च नहीं ते उन्हें मैनू लभना लभदियां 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 उन्हें जदों आना है तो मैं जिन्नी भी फसियां उन्हें मैनू छुड़ा के लै जाना तेनों डांगा ही पैणियां ने तेनू किसे कढना कोई नहीं और गल ये बोलिया जे किसे दी गुलामी दे अंदर बंदा होवे और किसे दी निस्बत इख्तियार कीती होवे ते ओ कामिल जिवें मियां साहब आपने फरमाया डुबन ना देन मोहम्मद बख्शा कामिल पीर जिना दे शर्त वे को कामिल होवे सही मेरे मुर्शिद करीम हुजूर ख्वाजा ख्वाजगान हुजूर ख्वाजा आलम पीर नूर मोहम्मद फनाफिर रसूल रज़ी अल्लाह तआला अन्हु आप लाहौर 12 तरी दे अंदर तशरीफ फरमा ने ते एक बड़ा उच्चे लंबे कद वाला बंदा आया ते डांग उनदे कोल है ते बटन उन्हें खोले ने ते बड़ी खुले खुले कपड़े पाए ते अजीब जी हालत ते आके कहन लगा जी इथों दे पीर साहब केड़े ने ते मुर्शिद करीम ने वड्डे हुजूर दे दरबार शरीफ वाली इशारा करके फरमाया भी आ इथों दे पीर साहब ने ओहे जी इथों दे गद्दी नशीन केड़े ने आपने फरमाया झाड़ू देन दी ड्यूटी फकीर दी लगी हुई है झाड़ू देन दी ड्यूटी फकीर दी लगी हुई उन्हें आखा फिर इंज ही होया ना तुसी पीर साहब हो ना आए मैं उंज वेख के हिसाब ला लिया सी कि आ जड़ा सारियां तो सोहना नजर आंदा पैना पीर ए जड़ा सारियां तो सोहना नजर आ रहा है ना पीर है ए फरमाया किवें आना होया आया जी मैं बैत होने वास्ते आया वां नेड़े होया कहन लगा जी बैत मैं तुहाडा होना है लेकिन ना एक दो मसले ने ओ सुन लवो ते उन्हां तो मैनू मना नहीं जे करना ते बैत भी मैं तुहाडा ही होना जे फरमाया चल पहले मसले ते दस कहन लगा जी मैं चोर हां बड़ा वड्डा ते चोरी भी करदा जे ते मैं छड्डनी नहीं जे ते ना मैनू आख्या जे ना मैनू आख्या जे ते मैं छड्डनी कोई नहीं अच्छा होर आया जी मैं शराब भी पींदा जे ते आदत इन्नी पक्की है ये भी कोई नहीं जे छुटनी ते ना ही मैनू आख्या जे ते बैत भी मैं तुहाडा ही होना आ बाबा गल काम सारे शरीयत के खिलाफ करें ते आके रोकना भी नहीं तो बैत भी मेरा होना आपने एक लम्हा ना तवक्कुफ फरमाया फरमाया चल इस तरह कर जेड़ी गल असी आखांगे ना वो तू मननी होवेगी ओदे तो एक वाल बराबर भी पिछा नहीं हटना होवेगा कहन लगा जी आर्डर लाओ
تو آپ نے فرمایا پہلی تے گل نماز پڑھنی ہوئے گی جی ٹھیک ہو گیا فرمایا دوسری گل ہے جتھے اسی ہوئیے نا نہ اتھے چوری کرنی تے نہ اتھے شراب پینی نہ چوری تے نہ شراب انہاں گل ہی مک گئی اسی علاقہ ہی بدل جائیں اساں کو اتھے آ کے چوری کرنی اہاں راہ ہی بدل جاواں گے وہ اپنے بیلیاں نو جا کے دسیو آج میں مرید ہو آیا جے اور پیراں تینوں تیرے انہاں کتے کماں تو ڈکیا نے پیراں نو منا لیا پیراں نو منا لیا اور نہ کیا جتھے اسی ہوئی اتھے کچھ نہیں کرنا تو منا پیر کوئی ہر تھاں تے تھوڑا ہے لاہور نے یا قلعہ شریف نے اسی علاقہ ہی بدل لواں گے ایک کڑی گل ہے پر وہ اگلی گل جاندا نہیں سی نا ہائے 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 اگلی گل تو واقف نہیں سی نا لو جناب او نہ ارادہ کر لیا ہے گھر دے اندر سن لائی چلے گئے مرتضائی بھائی اگے اگے او گھر دے ویڑے چ گئے اگے برامدے چ ویکھے نا جدوں ویکھدا کی یہ قلعے شریف دا تاجدار ہے خواجہ نور محمد فناف الرسول کوٹ مبارک آپ نے پہنے ہے تے جیب وچ ہاتھ پا کے نا تا آپ چہل قدمی فرما رہے ہیں اونے ویکھو میرے تے مرشد کریم ایتھے نے تے میں وعدہ کیتا سی نا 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 ایتھے چوری نہیں کرنی تو واپس دوڑ کے آیا بیلیاں نو کہنے لگا نسو اے نسو سائیں جاگ دے جو او سائیں جاگ دے سانوں نہیں نظر آئے تینوں کی تو نظر آ گئے انہیں آکھا جڑی گل میں جاننا وانا اور تسی نہیں جانے دے جڑی گل میں جاننا وا دوڑ کے واپس آئے انہیں رات تک کافی حصہ بیت چکیا سی ہن اگے مزید کسے گھر سن لان دی گنجائش ہی نہیں سی ہوگی انہیں آکھا اج دی رات تے گئی ایویں ہی چلے ہن اس طرح کریے انہیں شراب ہی پی لئیے کٹی شراب تے پائی پیالے وچ تے جدوں منہ نال لان لگا نا تے مرشد کریم نے اپنا جلوہ او دے وچ بھی ظاہر فرمایا مرشد دا رنگ نظر آیا تے جناب انہیں پیالہ زمین تے رکھیا تے مرشد کریم نے یاد کر کے کہنے لگا سونیا پیرا وہ سیدھی طرح کہنا سی نہ تینوں چوری کرن دینی ہے نہ تینوں شراب پینے دینی ہے سیدھی طرح کہنا سی کہ تینوں نہ چوری کرن دینی ہے نہ شراب پینے دینی ہے پیالہ اتھے رکھیا بیلی کہنے لگا بیلیا بنیا کی کہنے لگا بننا کی ہے بس آج تو بعد نہ چوری کرنی ہے تے نہ شراب پینی ہے کونو ما صادقین اس سچے دے لڑ لگ جان دے فوائد نے روحانی اور جسمانی فوائد بھی مل دے نے روحانی فوائد بھی مل دے نے شرط ہے کو نیڑے ہو جاوے صحیح زمانے دا چور ہے اور شرابی ہے مرتضائی بنن تمام اہل اللہ دی صحبت اختیار کرن تمام ہون او دی جذباتی کیفیت و شراب بھی چھٹ گئی چوری بھی چھٹ گئی پیار محبت نال کہندا ہوے گا تو ہے نور خدا
ये कौन है? तू है नूर खुदा किले वाले आना किले वाले पर वाल में गुलाम तेरे पर तो वाल में गुलाम तेरे मरहबा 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 किले वाले मरहबा मरहबा किले वाले मरहबा मरहबा मेरे मुर्शिद करीम हुजूर खबर खबरा हुजूर खबर तू नूर मोहम्मद खबर रसूल रज़ी अल्लाह तआला अन्हु आप जनाब चौड़ा पिंड दे अंदर तशरीफ लाए इलाके दे लोगों नूं नवाज़ते आए इक राज़ी मुबल्लिग भी सरकार नूं नवाज़ते आए ओदे नाल एक खातिब भी मौजूद ताजुद्दीन मीरा दा नाम ज़ात दा मरासिम पर उस शिया मुबल्लिग दा नाम खिदमत करने वाला ओ जदों सरकार पूरे मुर्शिद मुबारक अंदर आया उस मरासिम ने अपने उस शिया पीर दे पैरों तो नजर हटाई कोई नहीं और मेरे मुर्शिद करीम ने खड़ा जिंदी देर बैठा रहा नजर झुका के बैठा रहा मेरे मुर्शिद गुलामा ने हुसाया एदा बदबख्त अकड़ होया मरासिम साडे पीर ने खड़ा कोई नहीं लगना वो शिया राफ़ज़ी मुबल्लिग वापस जा रहा वो मरासिम नीवी पाक वापस जा रहा एक गुलाम ने अर्ज़ की तू सुनिया मेरा दिल का बस मरासिम गोली मार गया फरमाया होया कि अर्ज़ की तू सुनिया इन गड़े लगा जरा ज़रा के सो मेरे पूरा जलवा कैसा मेरे मुर्शिद ने फरमाया गुलामी दा हक है बंदा गैर ने वेखना ये गल्लां मरासी सुनदा जा रहा है अचानक मेरा मुर्शिद ने फरमाया गुलामो चलो हुक्का ताजा करके लेके आओ तीर चल गया तीर चल गया मरासी दे कन्न विच आवाज आई तीर चल गया तीर चल गया ओ घर विच चला गया पर समझ नहीं आ रही ये केड़ा तीर चलिया जाके लेटिया पर चैन कोई नहीं बिस्तर छोड़ के आप अपने खेतों वाले चला गया उधर भी इको आवाज आती तीर चल गया समझ नहीं आती मामला की बेचैनी बढ़ती जा रही है पछड़ा पछादा हुजूर मुर्शिद करीम ने मिलने वास्ते आया मेरे किबला हुजूर लजपाल वाज फरमा रहे गुलाम बैठे सुनी जा रहे हुजूम बहुत ज्यादा ये मरासी भी दरवाजे खुलवा के खड़ा हो गया ऊंची ऊंची रौला पा के कहना पीरा जरा मेरे वाल वेखिया जे मुर्शिद करीम की नजर पै गई फरमाया है कौन दसिया जी हुजूर सुबह वाला मरासी ताजुद्दीन आया कह लगा मैं नेड़े आना है मुर्शिद करीम ने फरमाया नेड़े इनू करो वो मरासी नेड़े होया शिया मज़हब की तबलीग करने वाला करीब होया हाथ जोड़ के कहना लजफाला बड़ी बारगाह दा फैज़ मेरा कोर तक पीछा करदा रहा है मैं तुहाडे कोले आया मैं तो तुहानू वेखिया नहीं तुसां जो मैनू वेखिया मेरे दिल की दुनिया बदल गई मैं रफ़ज़ियत तौबा करना वा अहले सुन्नत विच आउणा वा मैं तौबा करना ओदी तौबा भी करवाई दोबारा कलमा भी पढ़ाया उन्होंने बैत भी कीता एकूनु मा सादिकीन दे फवायद ने होवे को कामिल ते ओ जरूर फैज देंदे ने ते एक कामिल ने कि 50 साल खिदमत बिला किसे मुआवजे तो अल्लाह दे घर दी करदे रहे अज वेखो किसे दी कोई बरादरी दा कोई होवेगा इन्हां दे नाल कोई होवेगा कोई नहीं होवेगा जो सारे ही आए बैठे ने
برادری ہے ہی نہیں کلے ہی آئے سن ویکھ لو اے نوجوان کتنی دیر ہوگی وصال کی 48 سال ہو گئے نے 49 سال ہو گئے نے ایک بڑا پیریڈ گزر گیا ہے اے بڑے پرانے بزرگ انہاں ویکھیا ہوئے گا اے جناب نوجوان جڑے نے انہاں تو ویکھیا ہی نہیں پر ویکھ لو انہاں دی محبت لے کے اسی بیٹھے ہیں مسجد دے اندر اولاد انہاں دی ظاہری طور تے تھے کوئی نہیں پر اہتمام ہو رہے ہیں یہ ساری گل ہوئی ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری آخری باری سارے بولو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی کچھ پڑی چاہیے پھر ساری خدائی تیری ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی الحمدللہ یہ جاری و ساری رہنے نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم غلامی دے اندر زندگی گزارنے والے دیاں شانہ نے اللہ اہل اللہ دی مزید محبت نال مالا مال فرمائے اور جڑے اہتمام کر دینے اللہ اونا دا اے محبت برا انداز قبول فرمائے یار زندہ صحبت باقی و آخر دعوی یا الحمدللہ رب العالمین.